حضور نے فرمایا لا تبکو علی الدین اذا ولیہ اہلہ ولکن ابکو علیہ اذا ولیہ غیر اہلہ. حضور نے فرمایا جس ویلے دین دے وارث والی دین دے حاکم او لوگ بنن جڑے اہل نے، فرمایا اس لیے دین تے نہ رویا جے، اس لیے رویا جے دین واسطے جڑے نا اہل تے نالائق دین دے وارث والی بن جاؤ. ایک حدیث مبارک کے ایک فاروق اعظم کا قول سنا دینا. حضرت نے فرمایا، حضرت فاروق اعظم نے فرمایا تنقض عرى الاسلام غربتا غربتا لما نشا فيه من لا يعرف الجاہلیت. حضرت فرماندے نے فاروق اعظم دی زبان مبارک بولی، فرمایا اس لیے اسلام دی رسی دیاں تندیاں تندیاں تاراں تاراں کر کے توڑ دتا جائے گا. کی مطلب اسلام اس لیے مک جانا ہے جس لیے اسلام دے مقتدا دے پیشوا رہبر ایسے لوگ بن جان گے جڑے جناب جی لا یعرف الجاہلیت، جاہلیت نو نہیں پہچانن گے. کی مطلب کفر دی تہذیب دے اسلام دی تہذیب وچ فرق نہیں کر سکن گے. ایسے جاہل جدوں پیشوا بنن گے اس لیے اسلام دا خاتمہ ہو جانا ہے. اور سجنا صحابہ دا مطالعہ شروع کر دے، تاریخ اسلام پڑھدا اعلی حضرت بریلوی تک، مہر علی گولوی تک، حضرت صوفی صاحب رحمہ اللہ، پیر قندھاری تک لگا، تینو ہر کسی کو ہی ملے گا. او نبی دے دین دے کدی ووٹ نہیں ہو سکدے، نبی دے دین نو مننا پیندا ہے، چلنا پیندا. کوئی افسوس ہے اہل یورپ دا ظلم سی، انہاں دا دین کوئی نہیں سی، انہاں چک دین اسمبلی وچ رکھیا ہے، اسمبلی انہاں نو دین دیندی ہے. ایسا مسلمان اسا خاتم النبیین دے منن والے ہیں، انہاں دے دین دا کوئی محافظ تے چوکیدار نہیں سی. ساڈے محمد دے دین دے صوفی صاحب ورگے ہزاراں چوکیدار